اب آپ کے سامنے تشریف لاتے ہیں آپ کے دلوں کی دھڑکن خطیب پاکستان سریکی زبان کے مایہ ناز خطیب حضرت مولانا قاری یاسین حیدر صاحب، لیکن ان سے قبل آپ جاگنے کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ علماء اہل حدیث، عظمت مصطفیٰ، عظمت صحابہ، مرکزی جمعیت اہل حدیث۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبر۔ ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ، درود و سلام ہوئے امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیماً کثیر دی پاکیزہ ہستی تھے۔ کافی دیر تو تساں احباب تشریف فرماؤ، بہترین خطبہ، مختصر مگر جامع معنی خطابات تساں احباب کو سنا چکے اور تفصیلی جاندار شاندار خطابات انشاءاللہ میرے تو بعد جماعت دے جید علماء کرام دا انشاءاللہ تساں احباب سنو سو۔ میری مراد فضیلت الشیخ استاذ العلماء مفتی جماعت مناظر اسلام سرمایہ اہل حدیث حضرت مولانا مفتی عطا اللہ امان صاحب، اور میں ہی خطیب پاکستان حضرت مولانا عبدالحق حقانی صاحب آف گوجرہ فیصل آباد، اور میں ہی فضیلت الشیخ قائد محترم حضرت مولانا خالد محمود اظہر صاحب، اور میں ہی محترم جناب سید امیر حمزہ مشہدی حافظہ اللہ آف گجرات، اور میں ہی خطیب پاکستان مولانا قاری عبدالوہاب بلوچ صاحب، علماء کرام دے میں جنہ دے نام توارے سامنے ذکر کیتے میں انہاں دے انشاءاللہ بیانات تساں احباب سنو سو۔ یہ پروگرام جڑے تبلیغی ہونن ایک کدہیں کدہیں منعقد کیتے وینن، ساری تواری علاقے دی اساں سارے دی یہ خوش نصیبی ہے کہ جماعت دے جید علماء اور خطبہ اسارے کے اپنی مصروفیات دا قیمتی وقت کٹ کے تشریف گھنن۔ محترم جناب حافظ کمال انور صاحب، انہاں دے برادران، انہاں دے رفقاء اور خصوصی انہاں دے جڑے معاون مولانا عبدالحق حقانی صاحب، اللہ سب کو جزائے خیر دے وے کہ تساں لوگ انہاں دی وجہ تو علماء کرام دی زیارت کرنے بیٹھے ہو، قرآن و حدیث دی دعوت سننے بیٹھے ہو، اور اللہ تبارک و تعالی دے دین دیاں باتاں اور اللہ دے دین دی محفل وچ بیٹھ کے باتاں سننے بیٹھے ہو، یہ بہت بڑی خوش نصیبی ہے۔ میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ تو اللہ سادہ مل بہنا، سننا، سناونا، علماء کرام دی تشریف آوری، تواری سادی حاضری، اپنی بارگاہ
بارگاہ عالیہ ہے اللہ قبول فرماوے اور قبول فرما کے تواڈے سارے واسطے ذریعہ نجات بناوے ذرا سارے آکھو آمین سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس اے ہر سال ماشاءاللہ این نظریے نال منعقد کیتی ویندی ہے تاکہ اہل علاقہ کو نبی پاک دی سیرت دی آگاہی تھی وے لوگیں کو پتہ لگے نبی مکرم دی سیرت کیا ہے کیونکہ سورت پیغمبر تے سورت مصطفیٰ دا کوئی انکاری نہیں نبی کریم علیہ السلام دی سورت دا ہر کوئی تذکرہ کرن دے اصل جڑا مسئلہ ہے وہ ہے کہ نبی پاک دی سیرت دا جڑا ہے وہ کما حق ہو تذکرہ نہیں تھی نا سیرت ہے کیا علماء کرام موجود ہیں سیرت دا لغوی اور لفظی معنی ہے حالت اور کیفیت حضرت موسیٰ علیہ السلام نے جڑے ویلے سوٹی سٹی آئی تے سوٹی نانگ تے ازدہا بنی ہے تے تھوڑا جہاں خوف محسوس کی تنے جڑا انسان ہے فطری خوف ہو گئے تے اللہ تعالی نے فرمائے ولا تخف ڈرو نا خذھا ولا تخف ایکو پکڑو سنعیدھا سیرتھا الاولی اسائیں نانگ تے ازدہا تے سانپ کوئی دی پرانی حالت ہے پہلی حالت ہے لوٹا دے سو یعنی تھا لفظ سیرت ذکر کیتا گیا اور سیرت دے لفظ دائی مقام تے جڑا معنی ہے اوہ حالت یعنی اسائیں نانگ تے سانپ کوئی دی پچھلی حالت تے لوٹا دے سو یعنی کو لکڑ بنا دے سو معنی ہے کہ سیرت دا معنی ہے حالت کیفیت اور سیرت النبی دا کیا معنی نبی کریم علیہ السلام دی زندگی دی جیڑی حالت ہے وہ آپ دی سیرت ہے اور اوہ حالت جیڑی سیرت ہے وہ سارے واسطے نمونہ ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ نبی کریم علیہ السلام دی سیرت جیڑی ہے آپ دی حیات طیبہ جیڑی ہے آپ دی جیڑی زندگی ہے وہ توڑے سارے واسطے امت مسلمہ واسطے نمونہ ہے توجہ میری طرف راوے جیڑی نبی علیہ السلام دی روزے علی حالت ہے وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے آپ دی جیڑی حج والی حالت ہے وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے آپ دی جیڑی صبر والی حالت ہے اور آپ دی سیرت ہے سارے واسطے نمونہ ہے آپ دی جیڑی شکر والی حالت ہے وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے آپ دی جیڑی دعوت والی حالت ہے دعوت اللہ والی وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے آپ دی جیڑی صبر و استقامت والی حالت اور کیفیت ہے وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے آپ دی جڑی سچائی اور صداقت والی حالت اور کیفیت ہے وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے آپ دی جڑی امانت اندر دیانت داری والی حالت اور کیفیت ہے نا وہ آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے نبی کریم علیہ السلام دی مکمل سیرت آپ دی مکمل زندگی اور آپ دی زندگی دے سارے شعبے اور آپ دی زندگی دی ہر حالت اور آپ دی زندگی دی ہر کیفیت آپ دے وضو علی حالت آپ دی نماز علی حالت آپ دے سمن علی حالت آپ دے بسترے والی حالت آپ دی ازدواجی زندگی علی حالت آپ دی تجارت علی حالت آپ دے کھانے علی حالت آپ دے پانی پیون علی حالت آپ دے کپڑے پاون علی حالت آپ دے سرما پاون علی حالت آپ دے مسواک کرن علی حالت آپ دے عقیدہ دعوت علی حالت اور آپ دے اخلاق کریمانہ علی حالت آپ دی چال آپ دی چلن آپ دی گفتار آپ دا کردار آپ دی زندگی دی ہر حالت آپ دی سیرت ہے اور سارے واسطے نمونہ ہے بولو سارے واسطے بولو سارے تو سارے احباب نے بولنے آپ دی زندگی دی ہر حالت سارے واسطے کیا ہے میں ہن آپ دی پوری سیرت دا احاطہ نہیں کر سکتا وقت ساتھ نہیں دینا کہ نبی کریم دی ساری سیرت کی میں بیان کرا کیڑے کیڑے پہلو کو اور آپ دی کیڑی کیڑی حالت کو بیان کرا نبی کریم دی کیڑی جہاد علی کیفیت بھی سیرت ہے کی میں بیان کرا آپ دی حج والی جڑی کیفیت ہے آپ دی سیرت ہے وہ کی میں تفصیل نہ رکھا لیکن جڑی بات میں سمجھنا چاہنا اور جڑی شے میں عرض کرنا چاہنا وہ ذرا غور کرو اللہ تعالی نے تو کو سا کوئی عبادت واسطے پیدا کیتے اور اثار نبی قرآن کریم علیہ السلام نے بھی اپنی زندگی دے اندر اللہ سونے دی کمال عبادت کی تھی آپ نے کدہیں عبادت دے معاملے کمپرومائز نہیں کیتا اے جڑی وڈی حیثیت اے جڑی وڈی عظمت اور اے جڑی وڈی پوسٹ اور اے جڑا
وڈا عہدہ کہ خاتم النبیین ختم نبوت سردار امام انقلاب اور امام اعظم قائد اعظم تا امام کائنات اے جڑی وڈی مصروفیت ہے کہ قل یا ایھا الناس انی رسول اللہ علیکم جمیعا پوری انسانیت واسطے دعوت اللہ دا پیغام گھن کے ہیں ہر کہیں کو اللہ دی طرف دعوت نے منا لے اے جڑی وڈی مصروفیت دے باوجود رب دی عبادت ترک کدی نہیں کی تھی اللہ دی عبادت کدی نہیں چھوڑی اساں ایک نکی جی دکان کھول مہوں تے ناراض تھے ودے ہوندے ہیں تے سہائی ودے ہوندے ہیں کہ نماز واسطے ہی نہیں سے آ سکے میاں چھوٹی جی ایک دکان کھولی پے ہیں بس اتھا ہی مصروف ہوندے ہیں وکڑی خن زمین دی رہاونی پوے وگھا دو وگھا ایکڑ ترائے تے جوان سہائی ودے مسجد نہیں لنگھایا نکی جی کوئی نوکری مل ونجے درجہ چہار ہوندی تے سارے صحاب مولوی تے سہائی ودے کہ ملازمت وچ پھسے ودے نماز تو نہیں سے پڑھ سکدے اے جڑی وڈی مصروفیت آمنہ دے لال دی اے جڑی وڈی ذمہ داری لیکن آپ نے ساری زندگی کریں اللہ دی عبادت دا ناغا بولو اللہ دی عبادت کرنا ہے نبی پاک دی سیرت ہے کیا ہے بولو کیا ہے وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ نے انسان کو پیدا عبادت واسطے کی تھے اور افضل البشر افضل انسانیت تو اعلیٰ جڑا انسان ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بھی اللہ نے عبادت واسطے پیدا کی تھے اللہ دی جڑی اور انبیاء کرام سارے اللہ دی عبادت دی دعوت رہنے افضل ترین عبادت جڑی ہے وہ ہے اللہ دے سامنے جھکنا تے نماز ادا کرنا ویسے روزہ عبادت ہے حج عبادت ہے زکات عبادت ہے سچ بولنا سچ بول کے کاروبار کرنا سچی گواہی دینا یہ اللہ دی عبادت ہے کیا خیال ہے اور اللہ دے احکامات دی پابندی کرنا اللہ دے منع کردہ معاملات تے روک ونجنا یہ عبادت ہے ٹھیک ہے نا عبادت مطلق ہے لیکن اصل جڑی مین عبادت ہے نا افضل عبادت وہ ہے نماز دی ادائیگی تے نبی کریم علیہ السلام دی سیرت تے تو اپنی نماز بہت زیادہ لفظ جتنا باقی عبادتیں ہیں اتنا نماز بھی بہت زیادہ ہے حتیٰ کہ نبی کریم علیہ السلام اتنا نمازاں پڑھ دے ہیں کہ آپ دے پیر مبارک سج ویندے ہیں حتیٰ تورت قدما آپ دے پیر سج ویندے ہیں قیام کر کے ذمہ داری بھی بہت زیادہ ہے دعوت بھی سارا دن لوگیں گنے دن اللہ کریم دی توحید سنے دن لوگیں دیا مارا ہی برداشت کریں دن تانے ہی برداشت کریں دن رات دا آساں تا نکی جی دکان چلا کے تھکے تروٹے ڈٹھے تے سوم گیا تے نماز دی فکر نہ تھی لیکن نبی کریم رات دا کھڑے تھی کہ حتیٰ کہ آپ دے قدم مبارک سوج ویندے اور اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرمائیں کہ آپ لمبے لمبے سجدے کریں دے ہیں کہ حتیٰ کہ میں کروڑ تبدیل کر رہا آپ سجدے دی حالت چون دیا لمبے سجدے لمبے قیام اللہ کریم نے خود فرمائے قم اللیل الا قلیلا نبی کریم نے دعوت دیتی ہے امت کو نمازیں دی آپ نے تعلیم دیتی ہے امت کو سجدے کرن دی آپ نے خود بھی اپنی ساری زندگی اشراق دی پابندی تہجد دی پابندی نمازیں دی پابندی سجدے دی پابندی قیام اللیل کرنا یہ نبی کریم دی مین سیرت ہے جلے سکو نماز دا ہی پتہ کوئی نہیں ایسا نماز ہی نہ پڑھو بل کیا فائدہ ہے نبی کریم علیہ السلام زندگی دے آخری ایام ربیع الاول دا مہینہ ہے امام کائنات دی زندگی دی آخری دیمارین اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی وفات ربیع الاول دے مہینے جوئیے آپ دی وفات تو چند گھڑیاں پہلے چند نہیں پہلے چند گھنٹے پہلے رسول کریم علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف گرنا غالباً 8 ربیع الاول غالباً 10 ربیع الاول دی تاریخ ہے ظہر دی نماز دا وقت ہے امام کائنات مسجد دے اندر تشریف گیا ہے آپ ہی میں نماز دے بعد منبر دی ٹیک لگے بیٹھن رسول کریم علیہ السلام نے صحابہ کرام دی طرف نظر دوڑائی سارے صحابہ دے چہرے تے اداسی چھائی ہوئی آئی آمنہ دلال دی طبیعت تبعی اللہ دی کیفیت دیکھیں اداسی کیویں نہ چھاوے آمنہ دلال نال اتنی محبت کرنے آنا بھوک لگے آپ پیغمبر دے چہرے دا دیدار کرنا بھوک ختم ہونے دی آئی نبی دے یارن تے دکھ تکلیف آزمیں شامنا امام کائنات دے چہرے دا دیدار کرنا انہاں دیاں ساریاں عزیتاں تکلیف آزمیں شمک میں
جان نبی کریم نے نظر دوڑائی سارے صحابہ کرام اداس ہیں اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے یارو اے میرے دیندارو میرے صحابہ کرام جی اللہ دے پیغمبر آپ نے فرمایا زندگی وفا کرے نہ کرے میری بات دی طرف دھیان کرو میری بات دی طرف توجہ کرو جی اللہ دے پیغمبر کیڑی شاید خیال کرنے کیڑی شاید توجہ کرنی ہے کیڑی شاید دھیان کرے آمنہ دے لال نے اپنا ہاتھ کھڑا کیتا آخری دیوارین ربیع الاول دا پیغام ہے امام کائنات دی سیرت دا پیغام ہے میرے پیغمبر دی زندگی دا پیغام ہے آپ دی آمد تبیست دا پیغام ہے آپ دی نبوت ختم نبوت دا پیغام ہے امام کائنات نے ہاتھ کھڑا کیتا رسول کریم نے فرمایا الصلاة او میری امت دے لوگو او میرے جانشارو تے دیندارو او میرے صحابہ کرام زندگی وفا کرے نہ کرے میں آمنہ دے لال دی وصیت سے غور کرو میں پیغمبر کائنات دی نصیحت سے غور کرو اللہ دے پیغمبر کیڑی شاید وصیت ہے امام کائنات نے فرمائے الصلاة او میرے صحابہ الصلاة او میرے یارو الصلاة او میرے دیندارو الصلاة او میرے اشرا مبشرہ الصلاة او میرے دنیا کائنات دے یارو الصلاة او میرے رشتہ دارو الصلاة زندگی وفا کرے نہ کرے میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دی وصیت ہے نمازاں دا خیال کرے اے سیرت نبی دی بندہ نماز بھی نہ پڑھے میں کچھ سوت والوں دا کیا فائدہ ہے یہ باقی سارے معاملات کرن دا نبی پاک نے فرمایا نمازاں دا خیال کرائے یہ سیرت دا میسیج ہے نمازاں دا خیال کرائے میرے نبی پاک دی وصیت ہے جے باپ وصیت کرے اولاد اپنے اپنے دی وصیت پوری نہ کرے دنیا دی اولاد حلالی نہیں جے خاون دی وصیت بیوی عمل نہ کرے ساری دنیا کائنات دے لوگ آدن اے اپنے خاون دی نافرمان ہے ہر کوئی کوشش جون لے اسا اپنے اپنے دی وصیت پوری کرو اسا اپنے استاد دی وصیت پوری کرو اللہ دے پیغمبر دی وصیت ہی وے آلائی وے ادنائی وے کالی وے گورئی وے ودئی وے چھوٹے وے تاجری وے مسافری وے معلمی وے خواندی وے جڑے وے الصلاة او دنیا کائنات والے ہو میں محمد کریم دی وصیت ہی وے نمازاں دا خیال کرائے کیڑی شاید خیال کرنا سارے جواب دو جتی بیٹھے ہو نا سامنے سارے زبان ہلاؤ کیڑی شاید خیال کرنا بولو کیڑی شاید نبی صحیح کیوں نہیں فرمایا روزے دا خیال کرائے حج دا خیال کرائے این کیوں نہیں فرمایا نبی پاک نے بھی اپنے بالن دا خیال کرائے زمینیں دا خیال کرائے تجارت دا خیال کرائے اپنی صحت دا خیال کرائے اپنی نیندر دا خیال کرائے آپ نے این کیوں نہیں فرمایا وجہ کیا آئی اپنی اولاد دا خیال کرائے اپنی سواری دا خیال کرائے اے ساریاں باتاں دی تاکید مصطفیٰ کریم نے کیوں نہیں کی تھی وجہ کیا ہے توجہ ہے تے وجہ دساں کوئی ہے توجہ آپ نے فرمایا نماز دا خیال کرائے کیوں نماز دے خیال کرنے فلسفہ کیا ہے کیونکہ جڑا بندہ اسلام میں رہ کے اللہ دی زمین دے رہ کے نمازاں دا خیال پورا پورا کریں گا ہوئے آٹومیٹک اللہ کریم زندگی دی ہر ادا دا خیال کریں دے اللہ کریم ان دے روزے دا بھی خیال ان دے حج دا بھی خیال اللہ ان دے بچیں دا بھی خیال کریں دے تے ان دی زمین دا بھی خیال کریں دے جیڑا بندہ نمازاں دا چور ہوئے ان دا مال چوری ہوئے نران دے جیڑا نمازاں دا ڈاکو ہوئے ان دی عزت تے ڈاکا پائے نران دے جیڑا نمازاں دا خیال نہ کرے ان دی عزت دا خیال نہیں ہو سکتا جیڑا نمازاں دا خیال نہ کرے ان دے مال دا خیال نہیں ہو سکتا جڑا نمازاں دا خیال نہ کرے ان دے زمینے تے فصلیں دا خیال نہیں ہو سکتا جڑا نمازاں دی حفاظت نہیں کر سکتا اللہ ان دی عزت دی حفاظت کی میں کرے
جڑا نمازاں دا خیال نہیں کر سکدا اللہ دے زمینے تے فصلیں دکانے کاروباریں دا کیویں خیال کرے ہی واسطے امام کائنات نے فرمایا نمازاں دا خیال کیڑی شے دا خیال کرنا بندہ کلمہ ہی پڑھی ودا ہوئے تے امت مسلمہ چ اپنا شمار ہی کیتی ودا ہوئے تے سدویں دا ہی اپنے آپ کو امتی ہوئے تے ولا نمازاں نہ پڑھے اصل تے نماز ہائی رب دے تعلق دا ذریعہ اصل تے نماز ہائی رب کولو برکت گھنن دا ذریعہ اصل تے نماز ہائی رب دی رحمت دے نزول دا ذریعہ اصل تے نماز ہائی بندے کولو عزت ملن دا ذریعہ اصل تے نماز ہائی اتفاق تے اتحاد دا ذریعہ اصل تے نماز ہائی اولاد اندر حیا پیدا کراون دا ذریعہ اصل تے نماز ہائی مصیبتیں تکلیفیں کولو نجات پاون دا ذریعہ اصل تے نماز اپنے ملک اس امن پیدا کرن دا ذریعہ اصل تے نماز ہائی رب دی بھڑک دی ہوئی جہنم دی بھاگے نجات پاون دا ذریعہ اصل تے نماز ہائی حوض کوثر دے شربت پیون دا ذریعہ اصل تے نماز ہائی تلاوت قرآن دا اپنے آپ کو عادی بناون دا ذریعہ اصل تے نماز ہائی اپنے اندر تقوی پیدا کرن دا ذریعہ اصل تے نماز ہائی عرشاں والے رب کو راضی کرن دا ذریعہ اصل تے نماز ہائی اپنی صفائی ستھرائی کرن دا ذریعہ اصل نماز ہائی رب کے مدد کرن دا مدد منگن دا ذریعہ اصل نماز ہائی صبر کرن دا ذریعہ اصل نمازاں چھوڑ دی چن اللہ نے ہر شے ختم کر دیتی ہے اللہ فرمائے دے میڈا ہر قسم دا اگر تو کو فضل چاہیے ہے مصطفیٰ کریم دی وصیت دا خیال کرو میں اللہ تبارک و تعالی تواڈی ہر شے دی حفاظت بھی کرے سا تے اللہ کریم تواڈے اوتے رحمت تے برکت دا نزول بھی فرمائے سا کیڑی شے دا خیال کرنا چاہیے سارے بولو ہے ارادہ نمازیں پڑھن دا پڑھ دے کلمائیں نمازاں کو مسجدہ ویران ہیں بیٹھا کباد ہے شہر آباد ہے وساکھاں آباد ہیں تو ڈیئے چ پانچ واری مسجد چ آ کے نماز دی حاضری نہیں دے سکتا تے اللہ تیرے کلو رحمت دی حاضری دیواوے واہ انصاف تو مسجد نہیں چلا سکتا اللہ برکت چلا کے تیرے گھر بھیجے تو مسجد آ کے رب دے سامنے جھوکنے سکتا تو چاہنے میرے اگو اولاد جھکے تو اپنے پیدا کرنا لے دے اگو جھکنے چاہتا تو جے کو جنم دیتا ہی پالے ہی پوشے ہی آدھی میرے اگو اولاد کیوں نہیں جھک دی اللہ فرمائے دیتا ہے اپنے مہربان خالق دی قدر نہیں کی تھی این واسطے تیری اولاد بے قدری بنا دیتی ہے بچے قدر تاں کرے سن جڑا تو اپنے مالک دی قدر کرے سن جلے اذان تھی وے کیڑے ٹور گئے کرو پانی دا وارا لاون جلے اذان تھی وے نا لک گیا لک چھپ گیا مہمان آ گئے گاہک آ گئے مسئلہ فلاں بن گئے نہیں نبی پاک دی آخری وصیت سارے جواب دے کیڑی شے دا خیال کرنا چاہیے گج وج کے جواب دے میں بات مختصر پیا کرنا کیڑی شے دا خیال کرنا چاہیے کرے سو نماز دا خیال ہن اگلی گال سن کلمہ پڑھن دے بعد کلمہ پڑھی ودیو اندے سن گی نا پڑھی ودیو ماشاءاللہ کلمہ پڑھن دے بعد ہن میرے دیکھیں ذرا جیڑا بندہ اسلام ہے جرائے کہ اپنے آپ کو مسلمان سمجھ کے آسان دا حیا نہیں کریندا نمازاں دا حیا نہیں کریندا این جے بندے دے اسلام دا کوئی اعتبار نہیں ان دے دین دا ان دے اسلام دا کوئی اعتبار بولو انہا مطلب ہے بندہ بے دین ہے کیا ہے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الصلاة اماد الدین من اقامها فقد اقام الدین من حدمها فقد حدم الدین جیڑا بندہ نماز کو گرا دے وے زائے کر دے وے ہوں دا دین زائے تھی میں گران دے جیڑا بندہ نمازہ نہیں پڑھ دا ہوں دے دین دا کوئی اعتبار نہیں اگلی بات جیڑا بندہ نمازہ نہیں پڑھ دا نمازہ قائم نہیں کرے نا نمازہ دا انکاری ہے کلمہ بھی پڑھ دے تے مسلمان بھی سڑیں دے نہیں دے اسلام دا اعتبار ہے تے نمبر 2 جیڑا بندہ کلمہ پڑھ کے نمازہ دا حیا نہ کرے آخری پیغمبر دی وصیت دا حیا نہ کرے ان دے ایمان دا کوئی اعتبار نہیں نمازاں کہنی پڑھدا سڑویں دا مسلمان ودے اسلام حیث کہنا ہر شے سلامت کیویں تھی وے
ہر شے سلامت رہنی یہی اسلام نال اسلام رانا ہر نمازیں نال نمازاں زائد ہیں اسلام زائد ہے جدہ اسلام زائد ہے ہر شے سلامت نہیں رہی اپنا گھر ہے اپنی موٹر سائیکل سلامت نہیں اپنا ڈیرہ ہے اپنا رقبہ ہے اپنا پیٹر ہے سلامت نہیں اپنی سواری ہے اپنی گاڑی ہے سلامت نہیں یہ ساریاں چیزیں سلامت تاں راسن جدہ اسلام راسی تاں جدہ نمازاں ہو سن نمازاں نہیں تا اسلام نہیں تا ہر شے سلامت ہو سکتی بولو یار جیڑا بندہ بے نماز ہے نمازاں دا انکاری ہے نمازاں نہیں پڑھ دا ان دا اسلام دا کوئی اعتبار تے نمبر 2 جیڑا بندہ کلمہ پڑھ کے نمازاں دا حیا نہ کرے ان دے ایمان دا کوئی اعتبار نہیں ان دے جیڑے ویلے صحابہ کرام تے لوگیں تبصرہ کیتا جو جیڑا نمازاں بیت المقدس تو منہ کر کے پڑھن وے او وال ضائع ہو گیا ہن تساں قبلہ بیت اللہ بنایا ہویا ہے صحابہ نبی کریم علیہ السلام کے آئے بیٹھن اللہ دے پیغمبر ساجاں بیت المقدس ساجاں نمازاں ضائع تا نہیں ہویا نمازاں دا سوال ہے سوال نمازیں دے اللہ سونے جواب دیتے وما کان اللہ لیضیع ایمانکم اللہ کریم نے تواڈے ایمان کو ضائع نہیں کیتا سوال ہے ہاں نمازاں تا ضائع نہیں ہویا جواب ملے اللہ سے تواڈے ایمان کو ضائع نہیں کیتا سوال ہے ہاں نمازاں تا ضائع نہیں ہویا جواب ملے اللہ نے تواڈے ایمان کو ضائع نہیں کیتا اندا واضح معنی تے مطلب ہے کہ نماز دا دوجا نا ایمان ہے اور ایمان دا دوجا نا نماز ہے اگر نماز کلمہ پڑھن دے بعد نہیں تے آکھو ایمان دا اعتبار اچھی بولو ایمان دا اعتبار نہیں اور تیسرے نمبر دے ہوتے ہیں جیڑا بندہ نبی پاک دی وصیت دا خیال نہ کرے ان دی توحید دا اعتبار نہیں وہ بندہ مشرک ہے جیڑا نمازاں دا خیال نہ کرے اعوذ باللہ من الشیطان الرجیم اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین توحید اگر بچاونی ہے ایمان بچاونے اسلام بچاونے نبی پاک دی وصیت کو عمل کرو الصلاۃ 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 اے آپ دی آخری وصیت ہے اللہ کی نے دعا اللہ سا کو پکا نمازی بناوے اچھی آمین آکھو اچھی آمین آکھو اللہ علماء کرام دی تشریف آوری قبول فرماوے مختصر جیائیں میں حصہ پاتے سے جید علماء موجودن اللہ سب دی تشریف آوری قبول فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین